السلام سارے جامعیوں فرشتے نے نوریاں دے سردار نے اور علماء اکرام قاری صاحب موجود نے تسی بھی جناب تحقیق کر سکتے ہو کئی دفعہ جبریل امین علیہ السلام آئے نے انسانی شکل وچ آئے حضور دی بارگاہ کئی دفعہ انسانی شکل وچ آئے نے تے دیا قلبی دی شکل وچ آئے نے انسانی شکل وچ آون میں تے اعتراض دا جواب دینا چاہ رہے ہیں توجہ کے نال سماعت فرمایا جائے میڈیا دا دور ہے سوشل میڈیا دا دور ہے جناب والا ریکارڈ کرنا ہو رہی ہیں انشاءاللہ اپنی گل دا ذمہ دار ہوں گا پورا توجہ فرمایا جائے میں عرض پیا کرنا ہے جبریل امین علیہ السلام نوری ہو کے فرشتیاں دے سردار ہو کے لباس بشریت وچ آ جان انہاں دی نورانیت نوں فرق نہیں پیندا تے میرے آقا اللہ دا نور ہو کے لباس بشریت وچ آ جان